مالک دا نظام ہے جیڑا بھی آیا پاویں کوئی ادنا میں تے موت دا پیغام نہ کے رہندا وے پاویں کوئی آلہ تے موت دا پیغام نہ کے رہندا پاویں کوئی غریب اے فیصلہ رب دا اٹل ہو کے رہندا وے پاویں کوئی امیر اے فیصلہ رب دا وے کوئی جگیردار تے فیصلہ رب دا وے بڑے بڑے راجیاں نو موت نے نہ چھوڑیا جدے اتے دل آیا اوہ پھل توڑیا ہرے بھرے باغ کئی ہو گئے ویرانے ہوئے بندیا جہان اتے کرینا گھمانے ہوئے صدا نہیں ہو رہنا اتھے کسے انسان ہوئے میری عطیرہ توجہ کرنا اللہ ہر انسان نے مر جانا میں اللہ موت آوے تے امام دی حالت دے اندر آوے اور لوگوں اے فیصلہ رب دا اللہ اے نہیں موت ویندی کہ باپ نو اپنے بیٹے دیاں بڑیاں ضرورتاں ہون گیاں اے ماں نو اپنے بیٹے دیاں بڑیاں ضرورتاں ہون گیاں میرے ابیرا حسدے باسدے گھراں دے اندر رونقاں ختم ہو جاندیاں نے تے روندیاں میں ویکھیا وے اے فیصلہ اللہ دا حضرت یوسف پیغمبر نے خواب ویکھیا وے بیوی کولا جاندی بچے بھی کولا کے بیٹھ جاندے نے اور جدی زندگی دکھاں دے اندر گزری ہوئے سونی زندگی یوسف علیہ السلام نے گزاری ہے میرے ابیرا محبت کر دینے اپنے بچیاں دے نال پیار کر دینے مسلمانوں اور جب باپ دا آخری ویلا آ جاندا وینا اپنے او دی وصیت ہوندی ہے اور بار بار کہندا میرے بچیاں نو بلاؤ تے صحیح نہ اج آخری ویلے میں اپنے لال دیاں زیارتاں کرنا چاہنا وا میں اپنے بیٹیاں نال ملنا چاہنا وا اے باپ دیاں گلاں تے آخری اے ہوئی ہوندیاں نے میرے ابیرا حضرت یوسف پیغمبر نال نصیحتاں کر دینے اے غلام رو رہے نے او جنہاں نال اس نے محبت دی زندگی گزری ہوئے اور جنہاں نو کدی چڑکیا بھی نہ ہوئے اے غلام کے تارم دے اندر آج مصر دا بادشاہ جا رہے آوے اے غلام میروں دے نے او ماڑے غریب جنہاں نو اے کھان واسطے کھانا نہیں ملدا انہاں نو فری گندم دیتی حضرت یوسف پیغمبر نے ہجکیاں بن کے آج یوسف دے چہرے وال ویکھ کے رو رہے نے اے مسلمانوں اللہ نیک موت دیندا جے اس بندے نو جڑا بندہ غریباں دا سر تے ہاتھ رکھ داوے اور جڑا یتیماں دے سر تے ہاتھ رکھ داوے اور میں جلدی نال تانوں ایک گل سناواں ایک نوجوان جڑا وے بیت اللہ دا طواف کردیاں فوت ہو گیا وے میرے ابیرا تے کسے آکھیا یار ایڈی نیک موت اے دے گھر والیاں نو پوچھے تے او دی بیوی نو پوچھیا گیا تیرا خامد بیت اللہ دا طواف کردیاں فوت ہویا وے نا تے آندی اے گل سن ویرا جڑا میرا خامد اے نا نال دا گھر یتیماں دا وے جدوں اپنے بچیاں دے کپڑے لے کے آندا سی یتیماں دے بچیاں نو وی دیندا سی جڑا کھانا اپنے واسطے لے کے آندا سی اے غریباں تے یتیماں نو وی دیندا سی نا تے جڑے یتیم بچے سن جنہاں نے کئی دناں تو کھانا نہیں سی کھادا ہوندا نالے کھانا کھاندے سن تے نالے انہاں دی بیوہ ماں تے یتیم بچیاں نو بٹھا کے کہندی سی اللہ اینو موت آوے اللہ بیت اللہ دے اندر آوے نوجوانوں زندگی ہووے تے انج دی ہووے تے یوسف پیغمبر علیہ السلام دے بچے اور سارے لوگ کھڑے نے غلام نوکر کھڑے نے تے آنسو بہارے نے اتنا نیک بادشاہ اتنی محبت والا بادشاہ تے یوسف پیغمبر علیہ السلام نے آخری کڑیاں چند نصیحتاں کیتیاں نے میرے ابیرا اس واسطے میں کہنا چاہنا وا موت کہے میں جس گھر اندر تے اپنا قدم ٹکاوا موت کہے میں جس گھر اندر تے اپنا قدم ٹکاوا دکھ درداں دیاں بارش پاواں
درداں دیاں بارش پاواں تے خوشیاں کھاک ملاواں دکھاں درداں دی بارش پاواں تے خوشیاں کھاک ملاواں تے پل وچ توڑا مان شباں دا تے پل وچ توڑا مان شباں دے تے ترس کسے تے نہ کھاواں کس دی طاقت موڑے مینوں تے عمر بچھوڑے پاواں کس دی طاقت موڑے مینوں تے عمر بچھوڑے پاواں ترلے لے لے دنیا تھکی ترلے لے لے دنیا تھکی تے پائی نہ کسے رہائی تے کول حکیم سیانے بیٹھے تے کول حکیم سیانے بیٹھے تے کر دیم نہ اثر دوائی رانجے رانیاں مار کے پل وچ رانجے رانیاں مار کے پل وچ تے طاقت عجب دکھاواں ماڑے لکھ سکندر ورگے مارے لکھ سکندر ورگے تے کدا کدا ذکر سناواں تے جدو بندہ ٹر جاندا ہے تے یوسف پیغمبر علیہ السلام فوت ہو جاندے نے رو رو گسل مبارک یارا تے دتا نبی پیارے اور جنہ دے یار ٹر جاندے نے تے یار گسل دیندیاں رو پیندے نے جنہ نال زندگی دے ایام چنگے گزرے ہوندے نے جنہ نال محبت دیاں گلاں تے پیار تے وعدے گزرے ہوندے نے ایک پلیٹ اندر کھانا کھادا ہوندا ہے تے جان والے جدوں گسل دیندے نے تے رو کے آندے نے یارا بڑیاں لوڑاں سن بڑیاں محبتاں اج چھڈ کے چلا ہے رو رو گسل مبارک یارا تے دتا نبی پیارے کفن پہناون حضرت تائیں تے کر کے ادب پیارے کفن پہنانا حضرت تائیں تے کر کے ادب سارے مڑ مڑ سن صندوق مبارک تے جلد تیار کرایا اس وچ حضرت یوسف تائیں اس وچ حضرت یوسف تائیں تے کر کے ادب ٹکایا
حضرات نبی یعقوب علیہ السلام ملاقات تو بعد یعقوب علیہ السلام دنیا تو چلے گئے. حضرت یوسف علیہ السلام بادشاہیاں اپنی زندگی نو نمونہ بنا کے اپنی زندگی نو رب دے سرال وقف کر کے اپنی زندگی دے ایام بسر کر کے چلے گئے. ایک قصہ یوسف دے اندر بڑا سبق ہے. جڑا بندہ دکھی ہوئے پریشان ہوئے جیلم دے اندر قید ہو جان پیارے اے قصہ یوسف اونا واسطے پڑھیا کر اللہ رہائیاں عطا کر دے گا. اس سورت دے اندر لکھے ہے اللہ کدی نہ کدی بچھڑیاں نو ملا دیندا. اللہ بے گناہاں نو رہائیاں عطا کر دیندا ہے. اللہ غریباں تے فقیراں نو بادشاہیاں دین تے قادر ہے. اللہ بڑیا بڑیا نو عزتاں دین تے قادر ہے. اے اندر لکھے ہے کہ کوئی بھی کسے تو حسد نہ کرے. حسد کرنے والے فقیر بن جاندے نے جدے تو حسد ہوندا بادشاہ بن جاندا ہے. اے فیصلہ رب دا اے مرضیاں دا مالک اللہ ہے. اللہ اے سورت یوسف جو قصہ یوسف اساں سنیا اللہ سانو اپنی زندگی اندر اپنا ہم دی توفیق عطا کر دے. اس سورت نال پیار کرم دی اور اے دی سورت نو ترجمہ پڑھن دی انو پڑھن دی اللہ توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.